رب دی عبادت کیتی اللہ نو سجدہ کیتا ہے اللہ دا قرآن پڑھیا ہے اس وجہ تو جس وقت 40 دن مکمل ہوئے دادا علی اکبری اپنی قبر دے وچوں باہر آئے کہے لگے خواجہ معین الدین چشتی اکبری تیری ڈیوٹی اسی انڈیا دے اندر جاری ہے جاؤ اتھے جا کے لوگاں نوں تبلیغ کر تے لوگاں نوں میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دا فرمان قرآن دے بسم نعرہ حیدری، نعرہ رسالت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ اس طریقے سے جدوں بندہ اللہ دے نال محبت کرے پھر اینا مقام ملا